اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان رحمت اللہ قریب من المحسنین۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اے دنیا دی جو چند روزہ زندگی اس مالک نے عطا فرمائی ہے، زندگی گزارن دے ول بتلائے نے، ٹھنگ بتلائے نے اس مالک نے۔ جس رب نے پیدا فرمایا رہن دا اللہ نے طریقہ بھی بتلا دیتا ہے۔ انسانیت دے حوالے دے نال اگر غور کریے، عیسائیاں نو دیکھ لو، یہودیاں نو دیکھ لو، یورپ ممالک دے افراد نو دیکھ لو، انسانیت دے حوالے دے نال، خدمت خلق دے حوالے دے نال اگر سروے بندہ کرے نا، آج دے جڑے مسلمان نے اینا تو اگے نظر آؤن گے خدمت خلق دے حوالے دے نال۔ چاہیدہ اے وے جو طریقہ رب رحمان نے بتلایا ہے، آمینہ دے لال علیہ السلام نے بتلایا ہے، او دے تے عمل کیتا جائے اور خیر خائی دا جذبہ اپنے اندر پیدا کیتا جائے، انسانیت نکھر دی اودوں میں جدو دوسرے انل بندہ خیر خائی کر دے، ہمدردی دا اظہار کر دے، اپنے نالوں بڑھ کے اپنے غریب بھائی دا خیال کر دے، اپنی ذات نالوں زیادہ غریب ہمشیرہ دا خیال کر دے، اپنے نالوں بڑھ کے ہمسایاں دا خیال کر دے، اے انداز رب نو اینا پیارا لگ دے، اے طریقہ رب نو اینا اچھا لگ دے۔ ترغیب و ترہیب دے اندر روایت موجود ہے، جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہے، ایک بندہ کسے دے کول جاندہ ہے، چودھری صاحب
فلاں بندے کول میرے پیسے پھس گئے نے، تواڈے جان نال میرا کام ہو جائے گا، فلانا میرا کام اڑ گیا ہے، تواڈی او بندہ موڑ دا نہیں، تے تواڈی مہربانی میرے نال چلو، تواڈی او نے نہیں موڑنی، اے بندہ او دے نال او دے کام واسطے ٹور پہ ہے، معمولی کام نہیں جے۔ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا انہیں اجے پہلا قدم ہی چکے ہے، اللہ 70 نیکیاں عطا فرما دیندے نے، سبحان اللہ سبحان اللہ، اور 70 گناہ اللہ یہ دے اپنی رحمت نال معاف فرما دیندے نے۔ ایک قدم دے بدلے 70 نیکیاں مل دیاں نے۔ ایتھے ہی بس نہیں، پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے دے جان نال اگر اس بندے دا کام ہو گئے اللہ انہوں گناہاں تو انج پا کر دیندے نے جویں اج ماں دے پیٹ وچوں پیدا ہویا ہے۔ ایتھے ہی بس نہیں جے، جیڑا کسے دے کام واسطے ٹور پہ ہے، جاندے آئیاں واپس آؤندیاں راہ وچ موت آ گئی ہے، اللہ نے اے دے کولو حساب ہی نہیں لینا، اللہ فرماندے نے تیرا انداز اتنا پیارا لگا ہے، میں رب نے بغیر حساب دے جنت دا حقدار بنا دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مومن بندہ مومن دا خیر خواہ ہویا کردہ ہے۔ اج ساڈا حال مٹھی چھری والا بن گیا ہے، جڑا وڈ دے نظر آ رہے ہیں، نا ویریو پیاریو، اے انداز جڑا ہے نا مومنہ دا انداز نہیں، مسلمانہ دا طریقہ کار نہیں، مومن انہاں دی نشانی کی ہے۔ ذرا اللہ ذوالجلال دا قرآن سماعت فرما لو، اللہ ذوالجلال نے مومنہ دا تذکرہ خیر فرما دیتا ہے۔ ذرا قرآن دے الفاظ سماعت کر دے جانا تے تڑپ جایا جے، کھلا جایا جے، اپنے دلان دے بنجر زمین نو قرآن دے نور نال آباد کر لے آجے تے شاداب کر لے آجے۔ اللہ دا قرآن ہے، اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا میں۔ اللہ ذوالجلال فرما رہے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں، ترجمہ نوٹ فرما لو، والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، مومن مرد مومن عورتیں ایک دوجے دے خیر خواہ ہویا کردے نے، ایک دوجے دے ہمدرد ہویا کردے نے، ایک دوجے دے معاون تے مددگار ہویا کردے نے۔ بعضهم اولیاء بعض، مومن مرد مومن عورتیں دلو ایک دوجے نل پیار دا اظہار
پیار کریا کردے نے دلوں ایک دوجے نال محبتاں فرمایا کردے نے ایک دوجے دیاں پریشانیاں اپنیاں پریشانیاں تصور کریا کردے نے خیر خائیت ہمدردی والا جذبہ نہ دے دلاں دے اندر پیدا ہو جایا کردہ ہے اور جیڑے خیر خواہ ہوندے نے اللہ ذوالجلال فرما رہے نے اولئک سیرحمہم اللہ جنات اللہ ذوالجلال اپنیاں رحمتاں فرما دیندے نے اللہ ذوالجلال دا رحم نہ لوگاں تے ہو جایا کردہ ہے کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اور اینوئی تے قرآن کہہ رہے آئے اللہ ذوالجلال فرما رہے نے ان رحمت اللہ ان رحمت اللہ قریب من المحسنین جیڑے احسان کر دینے جیڑے دوجیاں نال نیکی کریا کر دینے جیڑے دوجیاں نال خیر خائی کریا کر دینے اللہ ذوالجلال فرما رہے نے ان رحمت اللہ قریب من المحسنین میری رحمت نہ دے بالکل قریب میں رب خیر خائی کرنا والے لئے اپنی رحمت دے دروازے کھول دینا مائے اللہ ذوالجلال خیر خائی کرنا والے آواز دے اپنی رحمتاں دا نزول فرما دیا کر دینے یاؤنا فیصلہ آبادیو غور کریا کرو کہ انجر رب رحمت دا نزول کریا کر دینے بخاری دے اندر روایت موجود ہے جگہ دے پیر جناب حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے نے اے میرے صحابیو پہلے وقتاں دے اندر ایک فاحشہ عورت ایک بدکارہ عورت تے راہ جاندے آئے اے دیا نظرہ ایک کتے دے بچے تے پہ جاندیاں نے اے کتے دا نکا جیا بچائے گلے زمین تے اپنی زبان رگڑ دا نظر آ رہے آئے اے دے دل دے اندر ایک کتے دے بچے تے رحم آگے آئے اے نو ترس آگے آئے کہاں لگے جے میں منو پیاس لگ دیئے اے نو میں لگ گئیے اے دے قریب ایک پانی والا کنواں نظر آگے آئے ہے تے فاحشہ عورت بدکارہ عورت ایک نظر کتے دے بچے وال بھیکھ رہی ہے ایک نظر پانی دے کنویں وال تک دی جا رہی ہے میں آنا عرش والا رب اے دے وال بھیکھ رہا ہوئے گا اور اے نہ لوگا لئی رب نے اعلان فرما دیتا ہے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ میری رحمت تو نا امید نہ ہو جایا جے میں تے اپنے بندیاں تے بڑیاں رحمتاں کر جان والا مائے انہیں اپنا موضع اتارے آئے کومے دے اندر اتر دیئے پانی لے کے تے بارا جان دیئے ایک کتے دے بچے نو جانور نو پانی پلا دیتا ہے عرشہ تو پیارا جا پیغام آرے آئے نی میری بندیے ہے تے بڑی گناہگار سے
ہے تے بڑی خطا کار سے ویکھ لے جہنم دے دروازے تے پہنچ چکے سے تیرے تے میں رب نو اینا ترس آ گیا ہے میں رب ترس کے اونا کھاواں تینو انسان ہو کے ایک جانور تے رحم آ گیا میں رحمان ہو کے تیرے تے رحم آ گیا ہے میں رب نو تیرے تے رحم آ گیا ہے نی میری یہ بندیے تیرا اے عمل منو اینا پیارا لگ گیا ہے خیر خائی والا جذبہ تیرا ہے اینا میں رب نو پسند آیا ہے جا میں تیری زندگی دے گناہ معاف کر کے تے جنت دا حقدار بنا دیتا ہے ویکھ لو ایک جانور نو پانی پلانا لے اللہ ذوالجلال نے زندگی دے گناہ معاف فرما دیتے نے آج بڑھے ماپیاں نو پانی پلانا پسند نہیں کریا کر دے آج غریب بہنا تے پراواں نو جناب پانی پلانا پسند نہیں کریا کر دے بڑھے ماپے بیٹھ کانچ روندے رہ جاندے نے اپنے بیوی بچیاں دے اندر کمریاں وچ بہ کے مٹن کڑائیاں اڑان دے نظر آ رہے آئے کدی بڑھے ماپیاں دا حال تک جا کے لنگ دیاں بھی نہیں آج دا نوجوان پوچھیا کردہ ہے اوے آؤ رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں ایک جانور نو پانی پلان دے وجہ تو اللہ زندگی دے گناہ معاف کر دیتے نے جے ماپیانو بندہ پانی اپنے ہاتھ نل پلاندہ ہے بیمارانو میڈیسن ہاتھ نل کھلاندہ ہے غریب پہنا تے پائیاں نل پیار دا اظہار کردہ ہے او یار دس پھر رب کنا مہربان ہوئے گا اللہ کنیاں رحمتاں دا نزول فرمائے گا ان رحمت اللہ قریب من المحسنین اللہ ذوالجلال کہہ رہا نے جیڑا خیر خائی کرنا والا ہے جیڑا نیکی کرنا والا ہے میں رحمت دے دروازے کھول دینا میں میری رحمتوں دے بالکل قریب کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر آیا نا فیصلہ بادیو عائشہ مسجد دے اندر خطبہ جمعہ کے ادا کرنے والو میں اور تو انو تھوڑا جے آگے لے جاواں او یار خیر خائی ایک جانور کرے اللہ او دا بھی مول پا دین دینے انسان جیڑا نا انسان ہے ملک ایوب صاحب انسان ہے خیر خائی کرے تے رب رائے گا نہیں جان دیندہ میں آنا ایک جانور خیر خائی کسے نل کرے اللہ او دا بھی قرآن بنا دیندے نے تسی آکھو گے حاجی راشد صاحب جانور خیر خائی کرے ہاں لو سن لو ذرا اللہ دا قرآن ہے ذرا تڑپ جائے آجے پیغام خدا بندی سماعت فرما لو جناب سلیمان علیہ السلام لاؤ لشکر نالے جا رہے نے تے بارش دی دعا کرن لئی جا رہے نے تے راہ جاندے ایک کیڑی دی آبادی آئی کیڑیاں دے کر آئے نے تے جیڑی کیڑیاں دی حاکم کیڑیاں دی سردارے اپنی رعایا نل خیر خائی کرن لگیے کیڑیاں نل ہمدردی کرن لگیے ساڑھے ورگا ہوندہ نا
وہ آندا اینو ماری جانا چاہیے، مینوں گھر وڑ جانا چاہیے، میں بچ جاواں، میری جان تے بچ جائے گی۔ بھرا مردے نے تے پہ مرنے، رشتے دار عزیز و اقارب آنڈی گوانڈی اے عذاب دا شکار ہوندے نے تے پہ ہو جان، میں تے بچ جانا ہے نا۔ نانا میرے بھائی کیڑی نے خیر خائی دا ارادہ کر لیا ہے، اللہ نو اے دا انداز نہ پیارا لگا ہے، اللہ نے قرآن بنا دیتا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، کیڑی کہہ رہی ہے، آندھی ہے یا ایوہ النمل ادخلوا مساکنکم، یا سپارہ انیاں جے تے سورت دا نام سورہ النمل جے، اللہ نے کیڑی دے نام دی سورت بنا دیتی ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون۔ کیڑی آندی ہے نی میریو سہیلیو، نی میریو رعایو، نی میریو برادری والیو، اپنی اپنیاں بھلان دے اندر داخل ہو جاؤ۔ نبی سلیمان دا بڑا بڑا لاؤ لشکر آ رہے آئے، او کتے توانو پیران تلے رون کے نہ چلا جائے، او نانو پتہ بھی نہیں جے لگنا ہے، لا یشعرون، او نانو پتہ بھی نہیں لگنا ہے۔ او ایک گالا کی دے دی اے بھی نوڑ کر کے لے جایا جے، کیڑیاں دا عقیدہ اے وے نبی غیب جان دے، نبی غیب نہیں جان دے۔ قرآن لا یشعرون، نبی نو پتہ بھی نہیں چے لگنا ہے۔ اینیاں گلاں نبی دے کنی پہ گئیاں نے، تے نبی مسکرا پہ ہس پہ، حسن دا تذکرہ بھی قرآن کردہ جے۔ اللہ فرمان دے نے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّنْ قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ جناب سلیمان مسکرا پہندے نے، ہنس پہندے نے، تے کیڑی نو اپنے ہاتھ تے رکھ لیندے نے، کہنے لگے نی کیڑیے تو کنی خیر خواہ نظر آ رہی ہے، تیرے اندر ہم دردی والا کنا پیارا جذبہ ہے، نی کیڑیے منگ لے میرے کولو جو منگ نہیں ہے۔ کہنے لگی منگن والی ذات ہوتے عرش والے رب دیئے، رب کولو منگنا چاہیے دائے، تو آٹھے کولو کیے میں سوال کرنا ہے۔ کہنے لگے چل تو بھائی کوئی منگ لے، میں تینوں عطا کر دے وانگا۔ تے کیڑی بولی، کیڑی کہنے لگی ہے وے رب دے نبی سلیمان جی جے دینا چاندے جے، 4 دانے میرے رزق دے ودا دیو، تے 4 دن میری زندگی وچ اضافہ کر دیو۔ نبی سلیمان دیاں کھان ڈول پہندیاں نے، کہنے لگے نی کیڑی کنی سے آنی ہے، تیرا عقیدہ رب دے بارے کننا مضبوط ہے، گل سن لے میں تے اپنے دانے ودان تے قادر نہیں ہے، میں تے ایک ساوی ہے اپنی زندگی دے اندر اضافہ کرن تے قادر نہیں ہے۔ کہنے لگی جیڑا سب کچھ دیندہ ہے او دے کولو منگنا چاہیے دائے، اوے آؤ نا فیصلہ
فیصلہ بادیو پتہ لگا ہے اگر کیڑی خیر خائی کرے اللہ او دا بھی قرآن بنا دیندے نے تے جیڑا خیر خائی کر دائے اللہ او دیاں دعاوانو رادی نہیں جے کرے کر دے جیڑی کیڑی ہے نا کیڑی خیر خواہ خلو ایک دن نبی سلیمان جا رہے نے بارش دی دعا کرنا واسطے راہ جاندے ہیں کیڑی نے اپنیاں لتاں پر کیتیاں نے تے کہہ رہی ہے اللہم انا خلقم من خلقکا عرشہ والے ربا جویں اور تیریاں مخلوقاں نے اسی بھی تیری مخلوقاں ہیں اللہ ساڑی دعا نال رحمت میں پا دے جناب سلیمان کہنے لگے چلو بھائی واپس چلیے ساتھی کہنے لگے حضرت دعا تے کیتی کوئی نہیں تے میں ٹور چلیے کہنے لگے میرے ساتھیو چلو چلی اس کیڑی دی دعا نال اللہ رحمت می پا دے گا اجے گھر پہنچے نہیں تے رحمت دی رب نے بارش پا دیتی ہے کیڑے رونی رب رحمان اگے کیڑے رونی رب رحمان اگے انہیں عرض نہ کیتے سلیمان اگے پڑھ ویختے رکھ قرآن اگے پڑھو لا الہ الا اللہ اللہ ذوالجلال فرما رہے نے جیڑا مہربانی کر دے جیڑا خیر خائی کرنے والا ہے اولائکا سیرحمہم اللہ کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر میں اپنی خیر خائی دا سوچیا کرنا میں ہر بندہ اپنی خیر خائی کردہ نظر آئے گا اپنے بیوی بچیاں دی خیر خائی کردہ نظر آئے گا ہر بندہ اپنے کردہ سوچ دا نظر آئے گا اللہ دی قسم ہوئے فیصلہ بادیو آمینہ دلال علیہ السلام والنظر دوڑائیے نا آقا علیہ السلام خیر خی امت دی کر دے نظر آ رہے ہیں پیارے پیغمبر علیہ السلام ہم درد دو جیانل کر دے نظر آ رہے ہیں اہمیت قرآن نہیں اعلان کردہ جا رہا اللہ ذوالجلال فرما رہے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عزیزٌ علیہ ما انتم حریصٌ علیکم بالمؤمنین رؤوف الرحیم آقا علیہ السلام لوکاں دا درد لے کے آئے نے پیارے پیغمبر علیہ السلام امت والیاں دی خیر خائی کر دے نظر آ رہے نے کدی رون دے کلے بے کے یاراں دے وچ کدی رون دے بے کے یاراں دے وچ کدی رون دے جا کے غاراں دے وچ کتنا احساس امت دسیے پیر نو ساری عمری رب نو مناندہ رہا
رات دیاں تاریکیاں ویلے پیارے پیغمبر علیہ السلام انج رات دا سناٹا ہے رات دیاں تاریکیاں ویلے آقا علیہ السلام نالے روئی جاندے نے نالے آقا بار بار پڑھ دے جا رہے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنک غفور رحیم۔ آقا علیہ السلام روئی جاندے نے نالے بار بار پڑھ دے جا رہے نے اللہ کہہ رہے نے جبریل جانا میرے محبوب نو جا کے پوچھ سونے کیوں رو رہے ہو سارے لوگ کی محوے آرام نے تسی روئی جاندے ہو آقا کہنے لگے جبریل پہ آ رہے آئے مینوں امت دیاں بڑیاں فکراں لگیاں نے پتہ نہیں رب نے میری امت نال کنج دا سلوک کرنا ہے اللہ فرماندے نے پیارے نہ پریشان ہویا کرو امت دے معاملے وچ جے میں آکھو گے میں رب انجی من لواں گا نہ رویا کرو میں تواڈیاں ساریاں مندا جاواں گا یہ تے زمین نا اللہ ذل جلال دی قسم ہے فیصلہ آبادیو گل دل دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے آمینہ دے لال ستا آسمانہ تو تے چلے گئے نے اللہ ذل جلال نے اپنے کول بھولا لے آئے آپ پیچھے معراج دیاں راتاں اور معراج دے دن منائے نے نہ لوگاں نے آپ ویکھ لو اللہ نے قرآن بنایا اللہ ذل جلال فرما رہے نے سبحان اللذی قرآن آندہ تسی پامے نہ آکھو اللہ ذل جلال فرما رہے نے سبحان اللذی اسرا بے عبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ اللہ ذل جلال نے اپنے کول بلا لے آئے آقا علیہ السلام رب کول چلے گئے نے پیارے ہو میرے کول آئے ہو تے کی لے کے آئے ہو اللہ سونے تسی تے سارے انو دین والے آقا علیہ السلام آندے ہونگے اللہ جی تسی کھاندے بھی نہیں ہے اللہ جی تسی پیندے بھی کوئی نہیں ہے میں کیڑا تحفہ تواڈے کول لے کے آوندا ہے فرمایا پیارے کوئی پیارا پیارے کل جائے تے تحفے لے کے جایا کردہ ہے آخر کچھ نہ کچھ تے لے کے آئے انہیں آقا علیہ السلام فرماندے نے اللہ جی پھر میرے والو 3 تحفے قبول فرما لو آقا علیہ السلام کہہ رہے ہیں التحیات للہ والصلوات والطیبات اے عرشہ والے ربا میری زبان دی عبادتاں تیرے واسطے میرے بدن دیاں عبادتاں تیرے واسطے میرے مال دیاں عبادتاں تیرے واسطے اللہ ذل جلال خوش ہو کے اگو کہہ رہے نے اللہ فرما رہے نے السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ اے میرے
प्यारिया महबूबा तुहाडे ते रहमत होवे, तुहाडे ते सलामती होवे, तुहाडे ते रहमत ते बरकत होवे। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम कह रहे ने अरशा वाले ते मेरे लिए मेरी उम्मत किधर गई है। सत्ता आसमाना तो उत्ते जाके भी आका उम्मत नू भुले, आका अली सलाम उम्मत नू ओथे जाके भी नहीं भुलाया। प्यारे पैगंबर अली सलातो सलाम आंदे ने अल्लाह मेरी उम्मत किथे गई है, सलामती मेरे लिए, रहमत बरकत मेरे लिए ते उम्मत लिए की है। अल्लाह कह रहे ने प्यारिया फिर सुन ले, अस्सलामु अलैना वाला इबादिल्लाह सालिहीन। सलाम ते रहमत ते बरकत तेरी उम्मत वास्ते भी है। अल्लाह कोलो 50 नमाज़ां मिलियां ने। प्यारे मूसा नबी कहन लगे सोने की लब्बा जे अहे 50 नमाज़ां लैके आ रहे हैं। मूसा नबी कहन लगे रां साहब, मूसा नबी कहन लगे लैके तो बड़े चावां नाल जान डै जे, पढ़नियां मोया थां जे इन्नियां। रब नू आखो घट कर देवे। आमीना दे लाल बार बार रब कोल गए ने ते उमर दी खैर खाई वास्ते गए ने। वगर ना साढ़े वर्गा हुंदा ना आंदा खसमां नू खाए पढ़न ते ना पढ़न, मेरा काम ते बतला देना, पैगाम दे देना। पढ़ना उन्हां दी मर्जी, ना पढ़नगे ते जान जहन्नम नू। पर आका अली सलाम बार बार चक्कर लाया ते उम्मतियों तुहाडे लई लाया है, खैर खाई इनू आंदे जे। सुभान अल्लाह सुभान अल्लाह। और मौलाना शमशाम रहमतुल्लाह अलैह थे आके तड़प जाते ने। सुभान अल्लाह, अंदाज कितना प्यारा है। फरमांदे ने लै ए मेरे प्यारे महबूबा सोते रैन से देख फारूक होरी, सोते रैन से देख फारूक होरी, तो फलका ते आ जा चुप करके, और बुराक ते चढ़ के लैल सराय, बुराक ते चढ़ के लैल सराय, अकसानू सजा जा चुप करके, अकसा दे विच नी निशान कई, अकसा दे विच नी निशान कई, जो बनाए ने मैं तेरे विकन लईए। अखा चुक चुक वेंदे ने सारे नबी, दो को रखता पड़ा जा चुप करके, तुए अबद ते मैं माबूद तेरा। हाजी तारमा सब गल बड़ी प्यारी जे, तुए अबद ते मैं माबूद तेरा। भाई तारक रेहान साहब नोट करके लिया जाया जे, तुए अबद ते मैं माबूद तेरा, तुम्हें साजद में मसजूद तेरा। मेरे सामने अत्तहियात वाले मिठड़े बोल सुना जा चुप करके, और ले जा तोहफा पाक नमाज़ां दा। ए मेरे प्यारे आयो न ले जा तोहफा 5 नमाज़ां दा।
ول سکھ جائے جز نیازاندہ میرے ملک تے اوراں سکھ دینے میرے ملک تے اوراں سکھ دینے پیاری شکل دکھا جا چپ کر کے آمینہ دے لال علیہ السلام اپنی امت دی خیر خی کر دے نظر آ رہے ہیں اور آنا فیصلہ آبادیو جے آقا دی بیٹی وال نظر دوڑائیے آمینہ دے لال دی بیٹی دا جذبہ بھی ویکھ لو آقا علیہ السلام دی لگتے جگر دیے خیر خی بھی ذرا تک دے جایا جے حضرت سلمان رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دا مہمان لے کے بیٹی فاطمہ دے دروازے تے چلے جاندے نے جا سیدہ فاطمہ دا دروازہ کٹکٹایا ہے او فاطمہ جدے بارے آقا علیہ السلام فرماندے نے فاطمہ تو بضاعت منی فمن اغضبنی وفی روایت یریبنی ما ارابا یوزینی ما ازار لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرا جگر گوشا ہے جن نے میری فاطمہ نو ناراض کیتا انہیں منو ناراض کر لے آئے اس فاطمہ دے دروازے تے نبی دا مہمان لے کے جناب سلمان چلے گئے نے کہنے لگے فاطمہ تیرے بابل دا پرونا آیا تے کھانا کھلانا ہے تے نبی دی بیٹی فاطمہ نے گھر دے اندر نظر دوڑائیے کھان لئی شے ملی کوئی نہیں ہے کھان لئی کوئی ٹکڑا روٹی دا نظر ہی کوئی نہیں آیا ہن خیر خی والا جذبہ ہوئے تے ایسا جذبہ ہوئے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اپنے جناب چادر اتار کے سر دا دوپٹہ اتار کے دیوار تو چاچو سلمان نو پکڑا رہیا نے اے میرے چاچو جی اے میری چادر لے جاؤ مدینے دے اندر فلا شمون یہودی دی دکان ہے انہوں جا کے آکھے آجے اے چادر رکھ لیتے دانے سبا سیر سیر دے دے جدو پیسے دے مانگے تے اسی اپنی چادر لے جا مانگے سلمان چادر لے کے چلے گئے نے آندے نے اے شمون اے چادر رکھ لیتے دانے دے دے شمون آندے اے سلمان چادر کی دی لے کے آیا ہے تے جناب سلمان آندے نے تینو چادر نل کی تو دانے دے دے تیرا اے دے نل معاملہ فلا کیے کہنے لگا جب تک دسے گا نا دانے نہیں دے مانگا تے دعا کریا کرو اللہ کسے نو مجبور نہ کر دے وے مجبوریاں بندے کو لو بڑا کچھ کروا دین دیا نے جناب سلمان ٹائی مار کے تے رون لگ پیندے نے جناب سلمان دیاں کامبر جان دیا نے کہن لگے اوے شمون کیڑیاں گلہ پوچھ بیٹھا ہے اس نبی دی بیٹی دی چادر ہے جس بیٹی دا باپ چادر گندے آتے لوے تے اللہ قرآن بنا دین دینے اس بیٹی دی چادر جدے بارے آقا علیہ السلام فرمان دینے سیدت نساء اہل الجنہ یہ تے جنتی عورتان دی سردار دی چادر حسنین کریمین دی ماما دی چادر تے شمون نے سنیا او دیاں کمی تے ڈول جاندیاں نے کہنے لگا بیٹی نبی دی ہووے بیٹی یہودی دی ہووے
بیٹیاں تے ساریاں دیاں ایکو جیاں ہویا کر دیا نے تینوں چادر لے کے نہیں سی آنا چاہیے دائے کہنے لگا میں تے ای گلاں اہل بیت دے بارے اپنیاں کتاباں دے اندر پڑھیاں نے اے اللہ دی قسم فیصلہ بادیو پیاری شہزادی فاطمہ دیے خیر خیوے کے شمون یہودی جیڑے اس نہج تے پہنچ جاندا ہے آندے چادر بھی لے جا تے دانے بھی لے جا تے رب دا واسطہ جاندیاں مینوں پڑھاندا جا اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھے تے نبی دا پروانہ بن جاندا ہے اے تے پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہ نے ایک دن پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وقت خلیفہ بن گئے نے امیر المومنین بن گئے نے ویلا گزریا آخر موت والا پیغام آگے آئے جدو پیارے ابو بکر دی چار پائنوں اٹھایا جاندہ ہے تے نکے نکے معصوم بچے نے نکیاں معصوم بیٹیاں نے رون لگ پہ اکھاں برسان لگ پہ کہنے لگے ذرا چار پائی تھلے رکھے آجے جاندے آئے اسی چاچو ابو بکر کو لو پوچھنا چاہنے آئے سانو بکریاں دا دودھ چوکے پلا دیا کر دے سو ساڑھے کر راشن دا انتظام کر دے سو ساڑھے نل خیر خی کر دے سو تُسی ٹور گئے ہو تے سانوں کی دے حوالے کر کے جا رہے ہو یار جذبہ خیر خی والا اپنے دلان دے اندر پیدا کر لئیے کوئی پتہ نہیں کیڑے ویلے موت دا پیغام آ جانا ہے رب دا واسطہ جے اپنے انل تے پر آیا نل بھی خیر خی کریا کرو آؤ نا میں گالی مقدی مکا دے میں حضرت عبداللہ بن مبارک کہہ دے اور رحمت اللہ علیہ انہاں دا ایک امسایہ تے ہے عیسائی ہے انہیں اپنا مکان ویچنا لا دیتا ہے ایک بندہ آیا ہے کنے دا مکان دینا ہے جی انہیں لکھ دا مکان دینا ہے کہنے لگا انہیں قیمت دا تے مکان ہے ہی نہیں تے کوئی رالدہ ملدہ کوئی ریٹ لاؤ اے گل نہ کرو تے عیسائی کہنے لگا حاجی راشد صاحب عیسائی کہنے لگا بھائی اسف صاحب عیسائی کہنے لگا آندھے میں مکان دا مول نہیں لایا میرے گوانڈ جناب عبداللہ بن مبارک نے کہنے لگے عبداللہ بن مبارک کون ہے تے عیسائی کہنے لگا ایک گل سن لے عبداللہ بن مبارک دیاں نشانیاں اینے جدن ادھرو آگ بلندہ تمہاں اٹھ دائے سانو کھانا پکان دی لوڑ رہندی نہیں ادھرو کھانا آ جاندہ ہے آجت خیر نہ لے نبی علیہ السلام نے ویسے بھی فرمایا نا شوربہ زیادہ کر لیا کرو ہمسایہ دا دھیان رکھیا کرو تے ہون خیر نال ساڈا خیر خائی والا جذبہ ان جی مک گیا ہے شوربے والا رواج ان جی ایسا مکا دیتا ہے سکا پون لے کھا لے تے ہڈیاں گوانڈیاں آگے سوٹ دیتیاں نے ایسا ڈر بھائی ہے کہنے لگا عیسائی کہنے لگا دوجی گل لے وے میرے بیٹے کوئی نہیں بیٹیاں نے وہ بھی جوان نے گل سن لے رات دیاں تاریکیاں ویلے میں تے سو جانا جناب عبداللہ بن مبارک رات تلوار لے کے تے میریاں بیٹیاں دا پیرا دین دینے نوجوانوں رب دا واسطہ دے کے گل کرن لگا ماں
ساڑی خیر خائیے وے ساری رات اج نوجوان مسلمان دی بیٹی نال گلاں کردیاں گزار دے ساری رات نیٹ تے گلاں کردیاں گزار دیندے اینوں پتہ نہیں بڑھے ماں پیاں دی سفید چادر دے داغ لگ گیا تے منہ بار کڈنا حرام ہو جائے گا او یار عیسائی تے ویکھ لو گل کردے پیا آندا میں سو جانا واں میریاں بیٹیاں دے میرے کر دے چار چوفیرے پیرا دیندے نظر آوندے نے میں مکان دا مول نہیں لایا میں تے ہمسایاں دا اے انداز خیر خیوے کے نہ مول لایا ہے پتہ جناب عبداللہ بن مبارک نو میں لگ گیا ہے رات پہ گئی ہے جناب عبداللہ نے اس عیسائی دا دروازہ کھٹکھٹایا ہے عیسائی باہر نکل دائے آندے نے سنے مکان میں چل لگ گئے کیڑیاں مجبوریاں بن گئیاں نے کہن لگے میں اندر تیرے نال الگ گل کرنا چاہنا ماں اندر بٹھا لیا جاندہ ہے کہن لگے ہوئے اللہ والے گل کی ہے بتلانا ہے عیسائی آندہ ہے ایک تے میرے تے 30,000 روپیہ قرضہ ہے تے نالے بیٹیاں دے نکاح بھی کرنے نے میں تے تا مکان میں چنڈے آما ہے جناب عبداللہ اپنے کر چلے گیا نے واپس آئے نے 60,000 لے کے اس عیسائی دے ہاتھ پکڑان دے نے آندے نے آپ پکڑ لے 30,000 نلو دار جیڑا لے آئیو قرضہ اتار لے 30,000 نل بیٹیاں دے نکاح کر لے عیسائی کہن لگا میں نہیں لواں گا میری ایک شرط ہے او منو گے تے تاں لواں گا جناب عبداللہ دیاں کا ڈول پیندیاں نے کہن لگے اللہ والے جلدی دس کیڑیاں میرے کولو شرطہ منوانا جانا ہے آج میں کروں نکل لگیاں رب نال وعدہ کر کے آیا ماں آج میں تیریاں ساریاں مان کے جانا ہے رب نال جنت دے سودے کر کے جانا ہے عیسائی اندر چلا جاندہ ہے اپنیاں بیٹیاں نو جگاندہ ہے اپنی بیوی نو جگاندہ ہے تے جناب عبداللہ دے کو لے کے آیا ہے کہن لگا پیارے عبداللہ جی منوں میں کلمہ پڑھا دے میریاں بیٹیاں تے میری بیوی نو میں کلمہ پڑھا دے میں تے حیران رہ گیا ماں جیڑا عیسائیاں دے نالے نہ خیر خی کرنا والا ہے مسلمانہ نال کنہ خیر خی کرنا والا جذبہ ہوئے گا جیڑے خیر مذہب نالینی خیر خی کر دینے اپنے انال کنی ہمدردی کر دے ہونگے اپنے انال کنی خیر خیاں کر دے ہونگے اینا بیٹیاں نے بھی اے دی بیوی نے بھی تے سائی نے بھی جناب عبداللہ دا خیر خی والا جذبہ وے کے پڑھن تے مجبور ہو جاندے نے اشہد اللہ الہ الا اللہ اوہ رب دا واسطہ جے نیتاں صاف کر لو نیتاں ٹھیک کر لو نیتاں پہنا پراواں دے بارے ٹھیک کر لئیے اے جناب دل کالے نہیں دل صاف ہونے چاہی دینے جدو نیتاں صاف ہونگیاں اللہ اوتے اپنی رحمتاں دے نزول فرما دینگے اوتھے کدی بھی رب نہیں رحم کردہ اوتھے کدی بھی رب نہیں رحم کردہ جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے برکتاں رب اٹھا لیندہ اتھو برکتاں رب اٹھا لیندہ جتھے وچ پراواں دے پھوٹ ہووے
ਝੁੱਗਾ ਕਦੀ ਵੀ ਖੈਰ ਨਾਲ ਵਸਿਆ ਨਹੀਂ ਜਿੱਥੇ ਖੁਲਕ ਅਖਲਾਕ ਦੀ ਟੋਟ ਹੋਵੇ ਉਸ ਬਾਦ ਵਿੱਚ ਕਦੀ ਨਹੀਂ ਅਸਰ ਹੁੰਦਾ ਜਿੱਥੇ ਗਲ ਗਲ ਅੰਦਰ ਚੋਟ ਹੋਵੇ صاف ہونگیاں اگر خیر خائی والا جذبہ پیدا کر لوانگے اللہ ذوالجلال فرما رہے نے اینا لوگاں دے بارے ان رحمت اللہ قریب من المحسنین جیڑے نیکی کرنے والے نے جیڑے خیر خائی کرنے والے نے جیڑے دوجے انال پیار تے محبت دا اظہار کر جانے والے نے انہا واسطے اللہ ذوالجلال نے رحمت دے دروازے کھول دیتے نے اللہ ذوالجلال رحمت دا انہا پیاریاں تے نزول فرما دیندے نے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین